بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلا آبائہ فی حاضر الساعت وفی کل ساعت من ساعت اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارزقا طوعا وتمتعہ فیہا طویلا یا رب محمد وآل محمد وعجل فرج آل محمد رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی یا رب صلی علی محمد وآل محمد یا کشف الکرب عن وجہ الحسین علیہ السلام اکشف کربی و کرب المؤمنین بحق اخیک الحسین علیہ السلام یا ابا الفضل العباس یا باب الحوائج یا حجاب ام المصائب ادرکنی ادرکنی ولا تہلکنی فی سبیل اللہ اللہم صلی علی محمد وآل محمد سارے مل کے صلوات پڑھو خاندان تطہیر دلائیں کوشش کرو سارے مل کے با جماعت خاندان تطہیر تے صلوات اللہم صلی علی محمد وآل محمد نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ ولایات علی ولی اللہ حسینیات یزیدیات اہل بیت علیہ السلام دے دشمن تلانات پاک سیدہ کونین دے قاتلہ تلانات سارے مل کے یک زباں کے ہاتھ بلند کر کے کل ایمان نعرہ حیدری یا علی علیہ السلام کو شنو دیئے سیدہ باواز بلند صلوات اللہم صلی اللہ محمد وآل محمد دعائے کائنات کریم خالق سیدہ دی پوڑی بچائی تو سازداران دا ٹر کے آیا میرے تو پہلے یہ بات ہے مالکان دے عظیم مدہ خانہ دی پڑھائی میں گنہگار دے یہ حاضری مالک اپنے بارگاہ قبولتے منظور کہ نادہ کریم خالق صداؤں بستیاں نگریاں ویڑے اشار آباد رمین دے دج کربلا دے غریب دے ذکر ہوں دے کوشش کرو آمین اکھ نہ دعا قبول امین سارے مل کے آمین اکھو میرا مالک صدقہ محمد وآل محمد ظلم دا دور ہے میرا مالک ساڑھے وارث دا جلد رو فرما میرا مالک اسی گنہگار خطاکار سیاہکار لوگ ہیں میرا مالک سن امام دی زیارت دے قابل بنا امام دی قدمہ شہادت ساڑھا آخری مقدر بنا مالک مرحومین دے درجات بلند فرما سارے مل کے دعا دی قبولیت واسطے باواز بلند صلوات اللہم صلی اللہ محمد وآل محمد سادات عظام دا حکمائی ڈھیر سارا سفر کر آیا مالک بابا جی دے زبان کلام تاثیر میرا مالک اور ملک پاکستان دا عظیم مدہ خان لڑائے کوئی ذاکری دعویٰ نہیں فقیر دی نگری دا قدرہ جیا قدہ گھر نو کرا توجہ کرو اجازت ہوئے تمہیں حاضری ابتدا کرو سامعین گرامی اس مقام تے میں گنہگار دا پہلا موقع کوئی ذاکری نہیں ادب دے چند مکتی وقت دی حجت دی ملی ہوئی امانت تو سازداران تک پہنچانا چاہتا اور سامعین گرامی اچھا امین ہو ہندے جڑا امانت نو منوان لوگا تک پہنچا خالق علم جدل نے دین اسلام دے اندر شریعت دے اندر مستور دا بڑا مقام رکھے میں کوئی انتظار نہیں کرایا باجی میں ابتدا کر دیتی مستور دا بابا جی بڑا مالک مقام رکھے اللہ دے نبی نے کلیم اللہ لقب موسیٰ نامے کوئی تور تے جا کے مالک علم جزل دے نال ہم کلام ہوندے ایک دن کائنات دے کلیم اللہ نبی
کوئی دور تے جا کے دعا دے ہاتھ بلند کیتے پالنے والے میں تیرا کلیم نبی ہاں تو میں آج ایک سوال کرنا ہے توجہ ہے سارے اندھی میں ایک سوال کرنا ہے کردگار خالق فرمایا میرا کلیم نبی کر سوال کی سوال کرنا چاہنا ہے جناب موسیٰ فرما رہے ہیں پالنے والے آج میں پوچھنا یہ چاہنا جدہ تم اپنے بندے تے خوش ہونے تو وقت تم اپنی خوشی دا اظہار کس انداز اچھ کر دیں جنہ بندہ بول سکتے ہو ضرور بولے جدہ تم اپنے کسے بندے تے خوش ہونے پھر تو اپنی خوشی دا اظہار کیوں کر دیں کس انداز اچھ کر دیں ایک نال ملاقات ہوئے نا بابا جی کسی شخص نال کسی ہستی نال بندہ آمنے سامنے دے مسکران تو پتہ لگ دے او دے چہرے دی جھلک تو پتہ لگ دے لیکن او تے اللہ کل شائن قدیر نہ ان کوئی ملے نہ ان کسے ڈٹھے تے موسیٰ دعا دے ہاتھ چاہے ان مالک دس نہ تو جدہ اپنے بندے تو خوش ہونے وہ تو خوشی دا اظہار کس انداز اچھ کر دیں تو مالک فرمیندن میرا کلیم نبی یاد رکھی جدہ میں اپنے کسی بندے تے خوش ہونا تو میں اس نو بیٹی عطا کردہ شاید بزرگوں میں صحیح گل سمجھا نہیں سکے میں اس نو بیٹی عطا کردہ کائنات نبی ود دست دعا بلند کی پالنے والے جدہ اس تو زیادہ خوش ہونا ہے تو پھر خوشی دا اظہار کس انداز اچھ کر دیں مالک فرمائے میرا کلیم نبی جدہ میں اس تو زیادہ خوش ہونا نا میں اپنے اس بندے نو دوسری بیٹی عطا کر دیں کہ ناد نبی نے پھر امجد شاہ جی دست دعا بلند کی پالنے والے میں تیرا کلیم نبی ہاں جدہ اس تو بھی زیادہ بہت زیادہ تو خوش ہونا ہے اپنے بندے تے تو مالک پھر کی کر دیں تو کائنات دے مالک پہ فرمیندن میرا کلیم نبی جدہ میں اپنے بندے تے بے حد خوش ہونا نا وقت اس بندے نو میں تیسری بیٹی عطا کرتا میں اس نو تیسری بیٹی نتیجہ دے میں سر چاہو تیسری بیٹی عطا کردہ دعا دے پھر ہاتھ بلند کیتے پالنے والے راز کیا ہے تو راز جاننے تیرے ہر کم میں حکمت ہوں دیئے تیرے ہر کم میں راز ہوں دے مالک دا راز کیا ہے کائنات دا کریم خالق پہ فرمیندے موسیٰ نبی میں بیٹے نو بنائے نعمت سبحان اللہ میں بیٹے تو بنائے نعمت تے بیٹی نو بنائے رحمت نعمت دا حساب ہے رحمت دا حساب کوئی نہیں جڑا مجلس حاضر بیٹھے کم از کم وہ بندہ ضرور بولے نعمت دا حساب ہے رحمت دا حساب کوئی نہیں مالک راز کیا ہے کائنات دا کریم خالق پہ فرمیندے موسیٰ نبی جس نو میں بیٹا دینا نا جس نو میں نعمت دینا او دا بیٹا جوان ہو کے اس باپ دا بازو بن دے جن میں بیٹیاں دینا او دا بازو میں خالق کائنات آپ بننا جس نو میں بیٹیاں دینا او دا بازو میں خالق کائنات چھویں لال ولایت بادشاہ پر فرمیندے اللہم صلی اللہ محمد وآلہ سردار دے سامنے بابا جی یہ واقعہ جدہ آیا تو کائنات دے وارث پہ فرمیندن یاد رکھنا صرف گل اتھو تک نہیں اگلی حجت خدا دی زبانی سن لو جس ساڑے منن آلے ساڑی محبت رکھن آلے ترے بیٹیاں دی پرورش حلال طریقے نال کر لئی انہاں نو حلال کھلا کے جوان کر لیا انہاں نو میری دادی دیاں کنیزاں بنا لیا حلال رزق کھوا کے انہاں نو پروان چڑھا لیا میں صادق آل محمد گارنٹی دینا اس بندے تے جہنم دی آگ حرام ہے اس بندے تے جہنم دی آگ حرام ہے مستور دا اتنا مقام ہے بابا جی ترے رشتے مستور دی زندگی دے میں بالکل اپنے مقصد والے پاس سے آ رہے ہیں ترے رشتے ایک رنگ اچ بیٹی ہے توجہ ہے نا ایک رنگ اچ بیوی ہے
ایک رنگ اچ ماں ہے. جتنا دے کوئی نہ اتنا دے بسم اللہ. بسم اللہ. صلوات پڑھو خاندان تطہیر دی ذات. ایک رنگ اچ بیٹی ہے. توجہ ہے نا میری گل دی. ایک رنگ اچ بیٹی ہے بابا جی. ایک رنگ اچ بیوی ہے. ایک رنگ اچ ماں ہے. جدہ بیٹی آئی تو مالک کو دا تا کیتا. توجہ ہے نا. جدہ بیوی بنی تو مالک دوسرا دا تا کیتا. جدہ او دی جھولی نو رنگ لگا او دی جھولی چولاد آئی تو مالک تیسرا دا تا کیتا. جدہ بیٹی آئی کسے گھارے چائی تو رحمت بن کے. بسم اللہ بسم اللہ جیو. جدہ اس دا شری ولی تبدیل ہوئے یعنی باپ دے گھر چو شور دے گھارے چاہیے. نکاح حقیقت دے اندر بابا جی شری ولی دی تبدیلی دا نہ ہے. بسم اللہ جیو. پہلے او دا باپ شری ولی آئی. جدہ اس دا عقد کسے اور نہ لویا پھر اس دا شری ولی ہو شوہرے. جدہ او دا شری ولی تبدیل ہویا انج کیوں نہ آقا پہلے شور والد شری ولی آئی تے او دے واسطے رحمت آئی. جدہ شری ولی تبدیل ہو کے شور دے گھر گئی ہے مالک دوسرا او دا دیتے اپنے شور دا نصف ایمان بن گئی. اے عورت دا دوسرا مقام. جدہ او دی جھولی نو رنگ لگا اولاد دے نال بابا جی پھر اس اولاد دی جنت اس ماں دے قدمت. اے مستور دا مقام. عالمین دے اندر 4 مستورہ ایسیاں بابا جی. میں بڑی ذمہ داری نال جڑے کتاب دے جملے میرے سامنے آن میں ممبر تو بیان کرنا کیونکہ میں ابتدا تو پہلے گل کی تھی کہ مالکہ نمدہ خان وقت دی حجت دی امانت لے کے زمانے چل دے. جو کچھ ساڑھے کل موجود ہے وقت دی حجت دی امانت ہے. اور اچھا امین وہ ہوندے جڑا امانت نو ٹھیک طریقے تک لوگاں تک پہنچا. امانت خیانت نہ کرے. 4 مستورہ با امجد سجی ایسیاں نے با شکیل سجی توجہ کرے آئے. 4 مستورہ ایسیاں نے. اس جملے دی جن سمجھ آگی میری ساری گفتگو دی سمجھ آ جاسی. میں بار بار اس وجہ تو دورا رہا میری گل پہنچے. اتنا جو میں سفر کیتے ایک بندہ بھی میرا پیغام لے کے ٹر گیا میری نجات واسطے کافی. بھائی 4 مستورہ ایسیاں نے اس کائنات دے اندر جنہ دی توحید ممنون ہے جنہ دی رسالت ممنون ہے جنہ دی ولایت ممنون ہے جنہ دی امامت ممنون ہے جنہ دا دین ممنون ہے جنہ دی شریعت ممنون ہے تے ساری کائنات جس دی ممنون ہے اس نو حسین آدن جدہ حسین ممنون ہے وہ انہا بیبیاں چ موجود ہے. 4 مستورہ ایسے کائنات جنہ دی ممنون. پہلی بی بی ام المومنین پاک مخدومہ خدیجۃ الکبریٰ بی بی ملیکۃ العرب لقب میری عالیہ شہن. پہلی مستور ملیکۃ العرب. عشق مصطفیٰ عشق دین عشق شریعت. صلوات پڑھو خاندان اتنی قربانی دیتی اس بی بی نے کہ جڑی ملیکۃ العرب آئی اس درختان دے پتے کھا کے گزر. شیب ابی طالب درختان دے پتے کھا کے بابا جی گزارا کے. اتنی مالدار خاتون آئی. صاحب کتاب لکھ دے جس دی بارگاہ جس دے گھارے جس دے لنگر خانے تے لنگر چل دا جس دی دہلیز تو بندے کھا کھا کے غنی بن گئے. پاک مخدومہ دے دسترخان دے برتن سونے تے چاندی دے ہوں دے. جدہ لوگ لنگر کرن آن دے ان کھا کے اٹھن لگنا تو میری آقا زادی دے نوکرانوں میں حکم آئی. بی بی فرمایا آئی کہ ننو آکھو اے برتن لے جاؤ میں جھوٹے برتن رکھے کدی. سونا بولے پاک بی بی دی عزت. چلو میں ایک جملہ ہو رہا دا دین تے باوجی اس تو وڈا ہو احسان کی دساں. ایک دن کلی رحمت گھر آئے پاک بی بی رسالت دے چہرے دی تلاوت کر کے قدمہ تے ہاتھ لائے. تے قدمہ تے ہاتھ لا کے پھر فرمیندن کائنات دا نبی پریشان کیوں ہیں. عرب دا بندہ ہی کوئی نہیں جڑا تیری کنیز دا مکروز نہ ہوئے.
واہ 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 کائنات دا نبی پردہ لوا پردے دے اندروں میں بہ وینی ہوں پردے دے باہروں مسند لا بہ ون پورے عرب وچ اعلان چکر جیڑا جیڑا بندہ تیری نبوت دا کلمہ پڑھ سی میں ختیجہ قرضے معاف کر چھوڑے سی واہ بھائی واہ ذاکر صاحب جملہ دوبارہ مت پڑھے شاباش ہائے ہائے میں ختیجہ بسم اللہ واہ کتنی واہ عزت مالک صاحب واہ واہ جیڑے قرضے معاف کرا کے بابا جی مسلمانوں میں نو ہو رہے ہیں شاباش جنہ دا دین تے لگے ہو رہے ہیں ہائے ہائے اور دوسری مستور کیونکہ مختصر وقت ہے سادات نو زیادہ دیر نہ بلاواں کدی زندگی موقع دیتا مکمل میں ممبر تے کھڑا اے پاک جگہ ہے میں پورا عشرہ پڑھدا ہے 4 بیبیاں تے واہ واہ دوسری مستور حسین دی پاک اماں جیو جنت دی مالکن بی بی جس دا دین اور شریعت اور ولایت ممنون ہے واہ واہ جیو اور اس بی بی دا مقام میری کتنی بساط نہیں پوچھا جو کسی فقیر سے مقام سیدہ نظریں جھکا کے بولے کہ کاش میں خدا ہوتا اوئے ہائے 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 واہ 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 اوئے ہوئے ہائے ہائے نظریں جھکا کے بولے کاش میں خدا اس خدا نے پتہ ہے اس بی بی دا کتنا اس آقازادی دا مقام بابا جی کتنا اور تیسری ہائے بڑا کم کیونکہ مسائب دے رنگ چلو گا سنیں تیسری مستور حسین بادشاہ دی او بیٹی جس نو تہجد دیاں دعاواں چ حسین منگیے پاک معصومہ ملک شاہ جس دی دین اور شریعت اور ولایت بابا جی ممنون ہے پوری ذمہ داری دا یہ بی بی اس سجدے دی گواہ ہے جڑا سجدہ توحید دی بقا ہے بہت بڑی بات ہے عالم ورلڈ دے اندر جتنے مسلمان ہیں اگر وہ شریعت دا کسی چیپٹر پڑھے ہیں نا شریعت دا ایک قانون ہے کہ جڑا دعویٰ کرو دی دلیل تو اڈے کل ہونی چاہیے پورے ورلڈ دے مسلمان ایک دعویٰ کر رہے ہیں کہ لا الہ الا اللہ یہ بابا جی دعویٰ ہے تو اڈی ساڑی نظر اچھ کلمہ ہے اسی کلمہ پڑھ کے مسلمان ہو لیکن ایک دعویٰ ہے پوری کائنات دے اندر کہ الہ کوئی نہیں سوائے اللہ دے اور شریعت جس دے تابع و شریعت آدھی ہے کہ وہ دعویٰ اتنے تک قابل قبول ہی نہیں جس دی دلیل نہ ہوئے اس لا الہ الا اللہ دی دلیل کی ہے کیوں منیا نہیں اللہ نے ویکھیا نہیں اللہ نے ملے نہیں پھر ہر مسلمان ایک ہی جواب دے گا جی میں زبان صادق چو سنے ہیں میرا بھائی یہ تیری دلیل اسلام دے دائرے تک ٹھیک ہے کہ زبان رسالت چو سن کے تو من لے لیکن جیڑا رسول اللہ نہیں مندہ اس نے تو کی دلیل دے گا تیرا یہ دعویٰ اسلام دے دائرے تک نہیں تیرا دعویٰ پوری انسانیت واسطے کوئی ایسی دلیل لے آ کہ جیڑی دلیل پوری انسانیت مننے ہر ایک مننے اللہ جانے کیڑا بندے جس میرا جملہ سمجھنا ہے میں ممبر دے تقدس دی قسم ہے سائی والا لیو اللہ دی کائنات چو کیڑا دعوے وہ دعویٰ صرف ایک سجدے آئے ہائے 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 کربلا دے میدان دا تپدی ریت تے پتراں بھیراواں مہمانہ جوانہ دیاں لاشاں دے درمیان 3 دن دے بھوکے تے پیاسے بطول دے پتر جڑا سجدہ دے کے کائنات رو دسے جدی بارگاہ حسین جھک رہے ہیں او لا الہ الا اللہ تیرے کرم تے عمر دا مالک پٹھ سے جان لکھاوے سبحان اللہ آوے سورت پلٹ کے پیشی تے پیواو سے اجل ہلاوے واہ واہ تیرا پتھران دی جب دے وے بچاک دے درس پڑھاوے واہ واہ بدل قرآن سنا سکتے جب قد خاتون سبحان اللہ اللہم صلی اللہ محمد اور وہ جڑا سجدہ باجی لا الہ الا اللہ دی دلیل ہے اس دی گواہ دا نا حسین دی معصومہ دی ہے اور چوتھی مستور جدہ میرا سیزاد نلوہ دے با شکیل شاہ جی جدب دی جملے سمجھو تو میں ابتدا کردہ کیونکہ شابان دا مہینہ ہے چوتھی بی بی کون ہے یکم شابان 5 ہجری
مدینے دا شار بنی ہاشم دا محلہ انما دی حویلی حجاب کبریا دا حجرہ جڑا بندہ بابا جی نہ بولے اس دا اپنا مقدر ہے میں جملہ چلو بدلا کیا دا ایک بار اور رپیٹ کر دا بابا جی میں آکھے مدینے دا شار یکم شعبان 5 ہجری سارے انہوں میری گل دی سمجھ آ رہی ہے نا بنی ہاشم دا محلہ انما دی حویلی حجاب کبریا دا حجرہ عصمت و طہارت دی جھولی عصمت قرآن دی ناتا کے قرآن دا پاک بی بی دی جھولی چ نزول ہوئے انما دی آیت دا ناتا کے قرآن دی آیت تطہیر دا نزول ہوئے بڑی ذمہ داری نال بابا جی جدہ پاک بی بی دنیا تے آئے نے کائنات نبی مدینہ چ کوئی نہیں میرا کہنا اعتراض نہیں جڑا میں نے تاریخ چ ملے اور پاک نبی دی زندگی دی یہ روٹین آئی کہ نبی جدہ سفر کرنا آخری ملاقات پاک سیدانال کر دیں جدہ مدینے واپس ہونا تو پہلی ملاقات بابا جی پاک سیدانال حسب معمول کائنات نبی واپس آئے دہلیز انما تو اندر قدم آیا پاک سیدان بابے دے چہرے دی تلاوت کی تھی جلدی دے نال اٹھ کے میری پاک سین نے ناطق قرآن دی آیت تطہیر نچا کے صحیح والا لے اور رہ لے رسالت رکھے رہ لے رسالت رکھے تو جنت دی مالکان مسکرا کے پہ فرمیندن بابا جان مبارک ہونے دوڑے دین دی محافظہ دنیا تے آگئی بسم اللہ بسم اللہ کربلا دی شیر دل خاتون دوڑے دین دی محافظہ دوڑے دین نو بچانا لی اس دنیا تے پاک نبی نے بیٹی دی مثال محمد دے جڑے فرض حسین ادا کیتے پاک کلام تے مسجد منبر انہیں سمجھ حسین ادا کیتے سبحان اللہ التاف بے خدا مادے انو جڑے نال حسین ادا کیتے ہوئے خرچے جڑے اسلام تے جڑے نال کے ویرا کیتے واہ واہ شلالی دی دھیرہ دی انہیں اے باجی روحانیت دا گری ہے اجے تو میں پاک اقادادی دا فضائل شروع کیتے با شکیل شاہ جی کہ ناد نبی سوال کیتے با جی جنہوں دا تاریخ نال پیارے جڑے مکتب نال تعلق رکھ دیو بیٹی ادھا نا کی رکھیا نے اس شہزادی پاک دا نا کی رکھیا نے جڑے ادب سمجھ دیو میری پاک سین سر جھگا کیا دن بابا اگے کدی اسی پہل کیتی ہے بابا میرا حسن دنیا تے ہے نہ تسا رکھے میرا حسین دنیا تے ہے نہ تسا رکھے بابا اسی انتظار چسے ایک شہزادی دنیا تے ہے نہ تسا رکھنے میرے پاک نبی بیٹی دے پاس دیکھ کے فرمیندن میں وما ینتے کو انل ہوا دا مستاق نبی ہاں میں او دی مرضی دے بغیر کلام نہیں کردہ تسا میرا انتظار کیتے میں او دا انتظار کردہ دو روایات مل دیں بابا جی ایک روایت ہے جو لوح محفوظ دا کائنات نبی مطالعہ کیتے دوسری روایت ہے جو جبریل کائنات نبی کو لائن کہ اللہ دا نبی مالک پہ فرمیندے اس شہزادی دا نام میں کوشش کریں نا ممبر تنا نہ لواں لیکن سمجھان واسطے اس شہزادی دا نام زین اب رکھ بزرگ سمجھ گئے اس جوانہ واسطے زین آدن زینت نو اب آدن باپ دی میں نے ممبر دے تقدس دی قسم ہے جڑی ہستی توحید دی زینت ہے اس دی زینت نو ملک شام آدن علی بادشاہ توحید دی زینت ہے کیونکہ وقت قلیل ہے میں ایک دو رویات پڑھ کے ایک وین کرنا بابا جی اس بی بی دا مقام کسی بندے دی جرت ہی نہیں جو بیان کرے تو سب مسائب دے رنگ چک آزادی دے دکھ سنیں میں دو جملے فضائل دے بی بی دے پڑھا لگا عام مستور نہیں نام باپ دی زینت کدی میں القاب دسن لگ پاں بابا جی دن لے جاوے اس بی بی دے لقب کتنے طاہرہ مطاہرہ صدیقہ اللہ جانے کیڑا بندہ ہے جڑا میرا لفظ سمجھ سی صدیقت القبرہ بی بی شریکت الحسین بی بی محسن حسینیت بی بی
محافظ دین بی بی، محافظ شریعت بی بی، محافظ سادات بی بی، محافظ نسل حسین بی بی، محافظ امامت بی بی، مشیر امامت بی بی، ولیت اللہ بی بی. جب بندہ بول سکتا ہے بابا جی وہ ضرور بولے. عبداللہ بن عباس بابا جی تاریخ دے بہت بڑے راوی. مجلس ہونی ہوندی جدے چنارے بالی لگن جب واہ واہ بالی ہوئے، پیغام دا نام مجلس ہے. عبداللہ بن عباس تاریخ دے بہت بڑے راوی بھائی. انہاں کو کسی بندے نے پوچھے پاک اقازادی دے بارے تے عبداللہ بن عباس تاریخ دی اکھی بند کر لیاں تے اکھی بند کر کے پہ فرمیندن اسی بنی ہاشم والے اس مستور نو نال یاد نہیں کر دے. اسی بنی ہاشم والے توجہ کرے اس جملے تے، اسی بنی ہاشم والے اس بی بی نو نال یاد نہیں کر دے. سائل سوال کر کے دے پھر کیویں کر دے ہو؟ وہ کیا دے اسی بنی ہاشم والے اس نو اکیلے بنی ہاشم کر کے یاد کرے دے. جس گھر دی دہلیز تے عقل سجدہ کر دیئے اس گھرانے دی عقل مند خاتون حسین دی پاک بہن. بڑی سونی توجہ کی تھی. میرے چوتھے لالے ولایت سید الساجدین بادشاہ کو لو کسے اللہم صلی اللہ محمد و آل محمد. میں مطمئن کھڑا میرا پیغام پہنچ گیا ہے. پاک حسین سلائی پوچھتا ہائے کہ سید الساجدین بابا جی معافی مانگ کے وقت اتنا نہیں سادات رو نہ بلاواں. سید الساجدین بادشاہ کو لو کسے پوچھا کہ مولا دوڑا دکھاں چوی پاک بی بی نال وقت گزرے تو سکھاں چوی پاک بی بی دا مقام کیے؟ میرے مولا فرما رہے ہیں دنیا والوں نے میری پھوپھی کا مقام سمجھے ہی نہیں ہے. میری پھوپھی عام مستور نہیں ہے، عالمہ غیر معلمہ بی بی ہے. عالمہ غیر معلمہ بابا جی اس نوادن جس دا استاد کوئی نہ ہوئے. چلو جی اجے بھی جملہ نہیں سمجھے تو میں جملہ بدلا کیا دا جس بی بی دا علم بابا جی خیراتی نہ ہوئے عطائی ہوئے اس نو عالمہ غیر جیڑی دنیا تے آئی ہوئے تے پڑھ کے آئی ہوئے. جس دا علم عطائی ہوئے خیراتی نہ ہوئے. اور آخری روایت با امجد شاہ جی جس مقام تے با شکیل شاہ جی میں روایت پڑھیے چاہے ہزاران دا مجمع ہے یہ چاند بندے بیٹھے ہیں. میں نے اس کو کہا پڑھن دی بابا جی لوڑ نہیں پئی. مقام سیدہ دا اتنا وڈا ملک حبش بی بی فیضا سلام اللہ علیہ روایت کر دیں کتاب دنا خصاص زینبی ہے بابا جی کہ میں زندگی وچ بنی ہاشم دی حویلی وچ دو مستورہ ایسی ہیں ڈٹھیاں جنہ دی آمد تے میں حجت خدا نوٹ دیا ڈٹھے جنہ دی تعظیم واسطے میں حجت خدا نو پاک بی بی فرمیندن حسین دی پاک امیں جنہ دی آمد تے میں اس نبی نوٹ دیا ڈٹھے جدے بارے چ مالک فرمائے میرا نبی آ جاوے تے کائنات تے واجب ہے جو اٹھ کے میرے نبی دی تعظیم کریں. انبیاء اوصیاء جی دی تعظیم کر دیں او نبی اس بی بی دی آمد تے اٹھ کے تعظیم کر. اور دوسری حسین دی شریکت الحسین بہن ہے. لیکن ایک فرق ہے بابا جی جناب فضا فرمیندن حسین دی امہ دی آمد تے ایک حجت خدا اٹھ دیئے. میں اپنی زندگی چھے ایک بار نہیں کئی بار ڈٹھے ملک شام دی آمد تے ایک نہیں دو حجت خدا نو اٹھنا پوتے. بی بی آدھے نا میں اپنی زندگی چھے کئی بار ڈٹھے جدہ ہی بی بی آئے نا جدہ بی بی دا قدم آئے ویڑے چھ باؤ جی بی بی یہ روایت کر دینا میں ڈٹھے کسے پاسو حسن اٹھے کسے پاسو حسین اٹھے. بی بی آدھے نا حسن دی کوشش ہوئی ہے میں اب آلاما حسین دی کوشش ہوئی ہے میں اب آلاما. زمین تو فرش بنایا نے اہل آقازادی نو بلایا نے وات جنت دے سردار بیٹھے نے تو بی بی گالچ بائیں پائیں حسین حسان تسی میرے بڑے بھائی ہو میں دوڑی چھوٹی بہنا کدی بہنا وڈیاں میں ہوں تو نہ دا حق بن دے بھراواں دی تعظیم کرنا نالے تسی حجت خدا ہو امام ہو جنت دے سردار ہو میرا حق بن دے میں اٹھ کے دوڑی تعظیم کرا
میں نے منبر دے تقدس دی قسم ہے دعا بھراواں بہن دے گل وچ بائی پئیاں تے سر چوم کے پیا دے نالی تیری تعظیم بہن سمجھ کے تے نہیں کر دے تیری سمجھ تو میں صدقے جاواں یار تیری تعظیم بہن سمجھ کے تے نہیں کر دے بی بی آدھی سردار وقت کیوں اٹھ دے ہو دووے بھرا سار چوم کے آدھے نے اس وجہ تو اٹھ دے ہیں جو تو اس ویڑے دی سانی زہرا ہے اللہ جو تو اس ویڑے دی سانی زہرا ہے سائیوالا نے ہوئی دکھے جدی تعظیم وستے حجت خدا اٹھ دے ہیں نانے دی امت اس بی بی نو ملکہ چھ رلا رلا کے مارے ہیں اللہ مالکن مقدمین ذاکرین پڑھ دے رہندن اتنا مسلمانہ اللہ اکبر اتنا مسلمانہ محمد دیاں پترہ نہیں ماریا جتنا علی دیاں ماریا نہیں اللہ اکبر ایک جملہ باجی سیدہ تو معافی مانگ کے میں آکھنا چاہنا جتنے سید بیٹھے نا اتنا مسلمانہ محمد دیاں ساریاں دیاں نو نہیں ماریا جتنا حسین دیا دی بھجوال بہن نو ماریا نہیں ایک روایت باجی سامنے گزری جدہ شام دے امن نے بھا کے ولی ہے نا اللہ اکبر کوشش کریں نا جو ادب باجی آئیے نانے دی قبر تے گل آئیس نا تے رو کے پہ یادیے نانا قبر چبارا نانا میں جان دیا اس میرا وطن شام ہے نانا تیرے کو دو گلاں پچھن آئیاں نانا ایک تے کچھ تیریاں امانتا نو واپس کرن آئیاں نانا دوجی گلے پچھن آئیاں دین بچ گئی نانا کوئی اور شام ہی تو میں حاضر ہوں میں نے بولن دٹائیا ہون میں ٹرن دبا لیا نبی دی قبر پھٹی آواز آئی آلیا میں راضی میرا اللہ راضی تو سنسارے ان بچا لے میری حسرت ہے کوئی میرے پتر دی نشانی لے آئی ہیں ذہن اچ رکھی کتنا مارے امت محمد دی دینوں میرے پتر دی کوئی نشانی لے آئی ہیں میری سین تبرکات علی گڑی کھولی باجی بھرا دا زخمی چولا کڑیا نانے دی قبر تے رکھیا تے قبر ہل گئی قبر تے متھا مار کیا دی بس نانا چولا ویک کے گھبرا گئی ہے نانا دی ایک مقتل گائی ہے اتنا زخمی ہے نانا کدائیں ادھی رات رو میں اپنا چولا لے ایسا نانا میرے 36 شار مقتل گائے نانا تیرے امتیاں تیرے پترہ نالو تیریاں دھیاں بالا کار ماتم علی دی دھی راضی ہوئی انشاءاللہ دنیا دے کسے گا میں چنا رو نانا تیرے امتیاں تیرے پترہ نالو تیریاں دھیاں بالا مارے اللہ اکبر بس چھوڑ دیتے سارا مضمون تو سا توجہ سونی کی تھی مسلمانوں علی دی دا وطن تیرانا چنگا نہ لگا دوجی ویری وطن چھٹیس آگی کربلائیت ساریاں ذریعہ دی زیارت کر کے بھرا دی قبر تے آکے بہ گئی تے قبر نو گل آکے پیا دی جاگ بہن قبر دا پرسہ دینا ہی جاگ بہن کا سمدی پرچاونی دینا ہی حسین تو محسن انسانیت ہے تو محسن توحید ہے تیری اللہ موڑدا نہیں اگے تو منگدا رہی ہیں میں دیندی رہی ہاں بامجد سا جی اس لفظ سے غور کرے آئے حسین اگے تو منگدا رہی ہیں میں دیندی رہی ہاں آج پترہ موئی کچھ منگ دی ہے انشاءاللہ میں جملہ سمجھا نہیں عبرت دے کٹھے دی قبر حال گئی تے قبر چواز آئی بہن میں تو سکدہ رہی ہاں تو کچھ منگے ہاں بی بی آدھی ہے جو دے سکدے نا وقت ایک بہن دے حق کے جو دعا کر چاہ غریب آدن کیڑی دعا کرا رو کے آدھی حسین وقت شام سنین دی پہیے اللہ اکبر دعا مانگ میں دوجی بیری شام نہ ونیا میں اجڑی نو سفر اچ موت آ جاوے اٹھ بیٹھی بھرا دی قبر تو آگئی شام دے باروں اس باغ جتھے آج علی دی دی دا مزارے
تاریخ پڑھ کے ویکھو جاگیر علی دی دھی دے اپنے نہ آئے عالمہ غیر معلمہ بھی آئی فرمیندے پہن اما فضا میں بھرا دے خون دی خوشبو پی آندی اما میں بھلن علی ماں دی نہیں اما جدہ پہلی ویری شام گئی ایسے اتھے ایک تگر دا درخت آئی جند نال میرے بھرا دے سارا لی سانگ رکھی اما وانج ویکھاؤ درخت موجود ہے جناب فضا گئے تو بابا جی ماتم کریں دے واپس والن میں وین دے قریب آگیا رو کے پیادن علی دی دھیا بھرا دا موجودہ دیکھ اس درخت دی ہر شاخ چتازہ خون جا رہی کوئی سفید رنگ دے پرندے جڑے خون پرانت لیندے ماتم کریں دن کچھ ڈھیک مر ویندے کچھ برباد کر ویندے اوکھی اٹھی اکبر دی موت دی مکی ہوئی عزادارو فضا سہارا دیتا جو درخت دے قریب آئی یہ نالی دی دی باجی درخت دی حالت بدل دی گئی ہے کوئی گھر موت تو خالی نہیں اے ویڑے نا جنازہ پیا ہوئے نا روندہ بابا جی ہر کوئی پیا ہوندہ ہے لیکن یک دم دروازے چوں اس مرن آلے دی بہن آ جاوے توجہ کری تیرے رون ہستے جملہ کافی اسی مرن آلے دی بہن آ جاوے وقت بابا جی وہ بھی روندہ ہے جڑا آگے نہیں رونا جدہ علی دی دی درخت قریب آئیے نا پہلے قطرے پہ ڈھان دیان وقت خون انج وطھے جو میں بارش لان دیئے عزادارو درخت قریب آئی منظر ڈٹھا صبر دی کڑی ترٹ گئی درخت نو علی دی دی گل آئے کربلا دے پاس منہ پھر گئے اکھی نہیں ساون دے بدل بن گئے تیرو کے پیادی حسین پکی مردے ویندین بہن جیندی ودیئی انشاءاللہ دنیا دے کس غم میں چھنا رہو علی دیاں دیاں راضیوں عزادار تماتمیوں وین مکملوں ونائی میں ادب نال پردرانا باغ دے مالی دے کرنا تے آواز پئیے اس کمینے جڑی 2 سال دی آمدن اکٹھی کیتی آئی او دی گڑڑی بنا کے ٹردہ ہے اس بغیرہ تو گڑڑی آکے علی دی دی دے سارتے رکھی کریمات علی دی دی راضی ہوئی عزادارو علی دی دی دے ہاتھ چھوٹ گئے نا بی بی زمین تے آئے نا فضا دے وین بلند ہوئے نا رو کیا دن سجاد جلدی ماں مر گئی اللہ اکبر علی دی دی راضی بسم اللہ بابا جی بسم اللہ میں نوکرہ بابا جی میں تا دب نال پڑھ کے چھوڑی ہوئے نام عزادار تماتمیوں جو حکم کی تنے عزادارو اتنی مدری گڑڑی آئی علی دی دی جدہ زمین تی آئی ہے پانی دا چشمہ جاری آئی زمین تی آمنا آئی بطول دی زمین تی آئی ہے چشمہ دا رنگ سرخ ہوگی اللہ اکبر عزادار تماتمیوں بیمار انجائے جویں جھکدار پانی آندے سید مادہ زخمی سار جھولی پائے زخمی پیشانی تے بوسا دیتا ہے اکی نہیں ساون دے بدل آئے رو رو کے پیادن آج وطن ہوئے اللہ اکبر رو رو کے آدھے بیٹھن آج تیرا غازی ہوئے کریمات علی دی دی راضی ہوئی اما وطن تے مریا تیرے مرن دے مول پوینا شاہی والا لے دعا منگی کرو شلا پردیس کسے دا پردادار نہ مر جاوے ایک ویری شام دے جنگل چ ذہن لے جا اتنا تے سوئی تے صحیح مرن علی کونے عزادار تے ماتمیوں یا تا دار دکھا گیا ہے کائنات دے وڈے غیرت مان دی جھولی کائنات دی وڈی پردیدار مر گئی اللہ اکبر عزادار تماتمیوں رات ودھی ہوئی جنہ بندیاں ماتم کرنے میں امتیاں میں غسل کفن کدی نہیں پڑیا میں آدھرانا باجی غسل مل گیا کفن مل گیا جنازہ تیار ہو گیا رونا لے لوگوں میں اتنا دسو جنازہ کتنے بندے چینن 4 بندے نا عزادارو بیمار دی رات ودھی ہوئی ہے کدی سجے ویندے کدی کھبے ویندے فضا دن رات کیوں رونے رو کیا دے ایڈا غریبا من مادہ میت چوان علا کوئی نہیں فضا دی رات
نہ رو اے کوئی بے وارث ہے تم ہی دے وارثاں بلا میں بھی دے وارثاں بلے نیا عزادار تے ماتمی ہو میری سینے کچھے جٹی پہ تے چڑھے نا مدینے دے پاسے منہ کیتا ہے اکھی نہیں ساون دے بدلائے رو کے پیادے نبیان دا سردار تیری شریعت بچان علی مر گئی عزادار تو جوین کیتا ہے رو کیا دی ولیان دا سردار آمیں تیری ولایت بچان علی مر گئی شہیوالا نے اتری جوین کیتا ہے رو کیا دی آلیا آمیں تیرے پاسے تے پٹیاں بنھن علی مر گئی جنہ بندیاں ماتم کرنا ہے چوتھا وین کوئی انجدہ کیتا شام دی نگری حلی تے رو کے بیادی حسن امیر آمیں تیرے جنادے چٹیر کڑھن علی مر گئی عزادار تے ماتمیوں فضا دے وین مکینا میرا امام کچھے جٹی پہ تو چڑھا ہے عزادارو امام نال کمر بن لئی میرے امام دا منہ کربلا دو پھریا ہے جدہ دکھ آوے وات وسد سجن یاد ہونے نا میرے امام آج بابے نو نہیں سڑیا آج چاچے نو نہیں سڑیا آج قاسم نو نہیں سڑیا آج اون محمد نو نہیں سڑیا میرے امام بھائی چا بدھائیں نا تے رو رو کے پیادے نا بیمار تے آنکھی بڑھ گئی مینڈا اکبر ویران آوے کریم آتم علی دی دھیرہ دی ہوئی شاللہ دنیا دے کہے گا میں چنہ روے میرے امام دی رات ودی ہوئی ہے تے رو کے پیادن بیمار تے آنکھی بن گئی ہے مینڈا اکبر ویرن آوے تینڈے پالنا والی مر گئی ہے ایندان کے میات چواوے عزادار دمات میں میرا امام ٹردہ ٹردہ ماں دے میت آئے ماں دا زخمی سار جھولی پائے زخمی پیشانی تے بوسا دیتا ہے تے رو کے پیادن رہیے رول دی ویچ بازارا دے آج تیری منت کرندہ پیا دور بھیراواں پترا تو ای جنگل چا دفن کرندہ آج پہ کے وسدے ہونی آخری وین عزادارہ نور دی ہماریاں لون لگ پہین جدہ سارے آگئے نلی امیر گودین دیدہ سار جھولی پائے رو کیا دن میری دکھی دی بابا گل پچھڑائے میت کمیں ہے میت چواز آئیے پوچھو میرا امیر بابا دیدہ سار چمیں ہے تے رو کے پیادن